صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید پایا ہے ارے سارے کو چیز ہے تو بس ٹھیک ہے انہوں چک دو ہوئے نہیں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من
من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال الله تبارك وتعالى في القرآن المجيد يعلمون ظاهرا من الحياة الدنيا وهم عن الآخرة هم غافلون ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑائی شہنشاہی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے ان گنت بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الکل خاتم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ عزیز سامعین محترم، موسم گرما اپنے عروج تے جا رہا ہے اور اس موسم دی حدت اور شدت جس جگہ تے انسان برداشت کر رہے نے، جانور بھی پرندے بھی اس موسم دی حدت اور شدت دی ذات دے اندر آئے نے، اور یقیناً اس گرمی دے موسم دے اندر پانی اللہ رب العزت دی ایک بہت بڑی عظیم نعمت ہے، اور اس نعمت دا اندازہ اس بندے نو ہوئے گا جڑا بندہ سورج دی تپش دے اندر اپنے کاروبار اندر مشغول ہے اور پانی دی وجہ تو پریشان ہے، کوئی بندہ انہوں چند گھونٹ پانی پلا دے تے اس بندے نو اس نعمت دا اندازہ ہو جائے گا، پتہ چل جائے گا کہ پانی اللہ رب العزت دی کتنی بڑی عظیم نعمت ہے۔ اور اس گرمی دے موسم دے اندر بہت سارے انسان بھی اور بہت سارے پرندے بھی اس گرمی دی
حدت نو نہ برداشت کرن دی وجہ تو اس دنیا تو چلے جاندے نے. اور پانی ایسا ایک عظیم نعمت ہے، ایک ایسا عظیم صدقہ جاریہ ہے کہ جہدے بارے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا. بہت ساری احادیث دے اندر کسے نو پانی پلانا، کسے دے واسطے پانی مہیا کرنا، یہ بہت عظیم عمل ہے اور بہت بڑا صدقہ جاریہ ہے. احادیث کا مطالعہ کیتا جائے پتہ چلتا ہے کہ پانی کتنا بڑا عظیم صدقہ جاریہ ہے. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ نے نبی علیہ السلام دے کولو سوال کیتا. سنن ابی داؤد دے اندر حدیث موجود ہے. فرماندے نے آقا علیہ السلام جی ای العمل افضل، سب تو بہترین عمل، سب تو عظیم عمل، سب تو افضل عمل کیڑا عمل ہے؟ آپ علیہ السلام نے فرمایا الماء، لوگاں نو پانی پلانا، لوگاں دے واسطے پانی دا انتظام کرنا، یہ سب تو عظیم عمل اور سب تو عظیم افضل اور صدقہ ہے. چونکہ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ انہاں دی والدہ محترمہ فوت ہو گئیاں اور انہاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولو سوال کیتا کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی میں اپنی والدہ دی طرفوں کوئی چیز صدقہ کرنا چاہنا وا، اللہ دے رستے دے اندر دینا چاہنا وا، تے مینوں مشورہ دیو کہ میں کیڑی چیز اللہ دے رستے دے اندر صدقہ کراں اللہ میری والدہ نو او دا اجر تے ثواب قیامت تک پہنچاندے رہن. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے سعد اگر تو اپنی امی دی طرفوں کوئی چیز صدقہ کرنا چاہنا ہے تے پھر لوگاں دے واسطے پانی دا کنواں کھدوا دے، لوگاں دے پین واسطے پانی مہیا کر دے، جنی دیر تک لوگ اس سبیل تو پانی پیندے رہن گے اللہ تیری امی نو ثواب پہنچاندے رہن گے. اور آؤ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحیح حدیث ہے اور صحیح ترغیب دے اندر یہ حدیث موجود ہے. حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کردے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پانی پلانا ایسا صدقہ جاریہ ہے کہ جیدہ ثواب انسان نو او دے فوت ہو جان تو بعد بھی اللہ تبارک و تعالی عطا کردے رہندے نے. آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث تے ذرا غور کرو. حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کردے نے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حدیث صحیح میرے آقا علیہ السلام دی آپ علیہ السلام نے فرمایا سبع یجری للعبد اجرہن من بعد موتہ وہو فی قبرہ. آقا علیہ السلام فرماندے نے 7 قسم دے اعمال ایسے نے، 7 قسم دے آدمی ایسے نے جڑے مرن تو بعد بھی اپنی قبر دے اندر موجود ہوندے نے. اللہ انہاں لوگاں نو انہاں دے عمل دی وجہ تو انہاں دی قبر اندر نیکیاں ثواب پہنچاندے رہندے نے. انہاں دے نامہ اعمال دے اندر نیکیاں لکھیاں جاندیاں نے. انہاں دے نامہ اعمال دے اندر اللہ اسی طرح ہی ثواب درج کر دیندے نے. ہر بندے دا ثواب منقطع ہو جاندا ہے. آقا علیہ السلام نے فرمایا 7 قسم دے لوگ ایسے نے جنہ دا اعمال اللہ قیامت تک جاری رکھ دے نے، جنہ دا ثواب اللہ قیامت تک اس بندے نو اس بندے دی قبر اندر پہنچاندے رہندے نے. نمبر 1 آقا علیہ السلام نے فرمایا من
علم علما، ایسا بندہ جس بندے نے اپنے علم دی وجہ تو کسی دوسرے بندے نو علم سکھا دیتا. قاری قرآن کسی نو قرآن دی تعلیم دے دیتی ہے، کسی نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث دا علم دے دیتا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے بندہ فوت ہو جاندا ہے، دنیا تو چلا جاندا ہے، اللہ تبارک و تعالی اے دے علم نو اے دے واسطے صدقہ جاریہ بنا دیندے نے. جنی دیر تک لوگ اے دے طالب علم قرآن پاک دا علم حاصل کردے رہن گے، لوگاں نو اے دی تعلیم دیندے رہن گے، آقا علیہ الصلوۃ والسلام دیاں احادیث پڑھدے رہن گے، لوگاں نو اے دی تعلیم دیندے رہن گے. کائنات دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ تبارک و تعالی اے عالم فوت ہو گیا ہے، فہو فی قبرہ، اپنی قبر اندر چلا گیا ہے، لیکن اللہ تبارک و تعالی اس بندے دا نامہ اعمال کھلا رکھ دینے، بند نہیں ہون دیندے. اس بندے نو اللہ تبارک و تعالی اے دی قبر اندر ثواب پہنچاندے رہندے نے، اے دا ثواب اینو قبر اندر ملدا رہندا ہے. قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او کرا نہرن، دوسرا وہ بندہ جس بندے نے کسے لوگاں دے واسطے پانی مہیا کر دیتا ہے، لوگاں دے واسطے نہر کھدوائی ہے تاکہ لوگ اس پانی تو شراب ہون، تاکہ لوگاں دیاں فصلاں اس پانی تو شراب کیتیاں جان، جانور تے جناب پرندے اس میری نہر دے اندروں پانی پین گے، اللہ ثواب پہنچا دیں گے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنی دیر تک لوگ اس نہر تو پانی پیندے رہن گے، جانور اس نہر تو شراب ہوندے رہن گے، فصلاں لوگاں دیاں اس نہر تو شراب ہوندیاں رہن گیاں. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے بندہ اپنی قبر اندر ہے، لیکن اللہ تبارک و تعالی اس بندے دے نامہ اعمال دے اندر قیامت تک نیکیاں تے اجر تے ثواب لکھ دے رہندے نے. قربان جاواں تیسرا بندہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او حفر بیرن، جس بندے نے کوئی اپنی زندگی اندر کنواں کھدوا دیتا ہے، جس بندے نے اپنی زندگی دے اندر جناب کوئی پمپ پانی دا لگوا دیتا ہے، کوئی نلکا پانی دا لگوا دیتا ہے، لوگاں دے واسطے پانی دا انتظام کر دیتا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے من بعد موتہ وہو فی قبرہ، اے بندہ اپنی قبر دے اندر چلا گیا، لیکن اللہ تبارک و تعالی اس بندے نو بھی اے دے نامہ اعمال دے اندر ثواب تے نیکیاں درج کر دے رہندے نے. چوتھا آدمی آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او غرس نخلن، جس بندے نے کوئی درخت بیجیا ہے، جس بندے نے درخت بویا ہے، وہ درخت دا پھل لوگ کھاندے نے، اس درخت دا پھل جانور کھاندے نے، پرندے کھاندے نے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنی دیر تک اس درخت دا پھل لوگ کھان گے، جانور کھان گے، پرندے کھان گے، اللہ تبارک و تعالی اس بندے دے نامہ اعمال دے اندر نیکیاں تے ثواب لکھ دے رہندے نے. قربان جاواں پانی والا صدقہ، پانی والا صدقہ جاریہ ایسا صدقہ جاریہ ہے انسان فوت ہو جائے گا لیکن اس بندے دا عمل جیڑا ہے، اس بندے دیاں نیکیاں جیڑیاں نے، اس بندے دا ثواب جیڑا ہے قیامت تک کدی بھی فوت نہیں ہوئے گا، قیامت تک کدی بھی ختم نہیں ہوئے گا. برابر اس بندے نو قبر دے اندر اللہ اس بندے نو او دا اجر تے ثواب عطا کر دے رہن گے، اجر تے ثواب اس بندے نو ملدا رہے گا. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پانچواں بندہ او بنا مسجدن، جس بندے نے کوئی مسجد بنائی ہے، مسجد دی تعمیر اندر حصہ لے آئے، مسجد دی تعمیر اندر اپنا پیسہ خرچ کیتا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جنی دیر تک اے بندے دے پیسے دے نال بنی ہوئی مسجد دے اندر لوگ نمازاں پڑھدے رہن گے، لوگ آ کے قرآن دیاں تلاوتاں کردے رہن گے، اے بندہ دنیا تو چلا گیا ہے، اپنی قبر دے اندر منتقل ہو گیا ہے، اپنی قبر دے اندر موجود ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ اس بندے دے نامہ اعمال نو بند نہیں ہون دیندے بلکہ قیامت تک اس بندے دے نامہ اعمال دے اندر اللہ نیکیاں درج کرواندے رہندے نے، اللہ
ثواب دے انبار لگاندے رہندے نے۔ اور چھٹا آدمی آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماندے نے او مصحفن، جس بندے نے کوئی قرآن لے کے مسجد دے اندر رکھ دیتا ہے، کوئی قرآن لے کے کسے بندے نو گفٹ کر دیتا ہے، کوئی قرآن لے کے کسے حافظ قرآن نو تحفہ دے دیتا ہے، ہدیہ دے دیتا ہے، جنی دیر تک وہ بندہ قرآن پڑھدا رہے گا اللہ اس بندے نو ثواب عطا کر دے رہن گے۔ 7 قسم دے عمل ایسے عمل نے۔ اور 7واں عمل جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او ترک والدن یستغفر له بعد موتہ، یا بندے دی نیک اولاد، بندے دی صالح اولاد اس بندے دے فوت ہو جان تو بعد کوئی نیکی دا عمل کر دینے، کوئی نیک کام کر دینے، اللہ انہاں دی نیکی دی وجہ تو اے دے والدین نو اجر تے ثواب عطا کر دے رہندے نے۔ 7 قسم دے عمل ایسے نے، بندہ دنیا تو چلا بھی گیا ہے، فوت ہو گیا، اپنی قبر اندر موجود ہے، لیکن اللہ تبارک و تعالی اس بندے دے نامہ اعمال دے اندر اضافے کر دے رہندے نے، اور اے صدقہ جاریہ انسان دے واسطے پوری زندگی دے واسطے بن جاندا ہے۔ آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک اور حدیث سماعت فرماؤ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا علیہ الصلوۃ والسلام دے کولوں سوال کیتا گیا، اے سونے پیغمبر ای العمل افضل اجرا عند اللہ، آقا علیہ الصلوۃ والسلام جی اللہ رب العزت دے ہاں سب تو عظیم عمل کیڑا ہے، سب تو افضل تے اعلی عمل کیڑا ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا الماء، لوگاں نو پانی پلانا، لوگاں دے واسطے پانی مہیا کرنا، جانوراں دے واسطے پانی مہیا کرنا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے سب تو عظیم تے سب تو اعلی تے سب تو افضل عمل ہے لوگاں دے واسطے پانی مہیا کرنا۔ گرمی دے موسم اندر لوگاں نو پانی پلانا، پانی دی سبیل لگانا، یا کسے رستے دے اندر کوئی نلکا لگوا کے لوگاں دے واسطے پانی دا انتظام کر دینا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ رب العزت اس بندے دے نامہ اعمال دے اندر قیامت تک نیکیاں لکھ دے رہندے نے۔ اے صدقہ جاریہ بن جاندا ہے انسان دے واسطے، انسان دے فوت ہو جان تو بعد بھی اینو اجر تے ثواب اللہ تبارک و تعالی عطا فرماندے رہندے نے۔ آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک اور حدیث حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایما مسلم کسا مسلمن علی اورین، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے نے کسی مسلمان بندے نو کوئی کپڑا پہنا دیتا، کوئی لباس مہیا کر دیتا، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کساہ اللہ من خضر الجنہ، اللہ تبارک و تعالی اس بندے نو جنت دا ریشمی لباس عطا کر دیں گے۔ جیڑا بندہ کسی دے واسطے کوئی لباس مہیا کردا ہے، کوئی پہنن واسطے اس بندے دے واسطے جناب سوٹ یا لباس دا انتظام کردا ہے، اللہ تبارک و تعالی جنت دیاں پوشاکاں سبت ریشمی ہلے اللہ تبارک و تعالی کل قیامت والے دن اس بندے نو اس پہناوے دی وجہ تو پہنان گے۔ اور دوسرا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ کسے نو کھانا کھلا دیندا ہے، فرماندے نے اطعمہ اللہ من ثمار الجنت، کل قیامت والے دن اللہ اس کھانا کھلان دے بدلے دے اندر اللہ تبارک و تعالی جنت دے پھل جڑے نے، جنت دے ثمر جڑے نے، جنت دے فروٹ اس بندے نو عطا کرن گے، مہیا
مہیا کرنگے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایما مسلمن سقا مسلمان، جس بندے نے کسی مسلمان بندے نو پانی پلا دیتا ہے، انہوں پانی مہیا کر دیتا ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سقاہ اللہ من رحیق المختوم۔ آقا فرماندے نے کل قیامت والے دن اللہ اس بندے نو شرابن طہورا، اللہ تبارک و تعالی پاکیزہ شراب جنت دی شراب جیڑی ہے اللہ تبارک و تعالی اس بندے نو پلان گے۔ آپ نے فرمایا من رحیق المختوم، ایسی شراب ہوئے گی جیڑی سیل بند ہوئے گی، اس بندے تو پہلے کسی بھی آدمی نے اس جناب جام نو کھولیا نہیں ہوئے گا، اپنے ہتھاں دے نال سیل کھول کے شرابن طہورا جیڑی ہے انو جناب پیے گا۔ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اور اسے بارے ہی اللہ تبارک و تعالیٰ دے قرآن اندر بھی یہ بات موجود ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا مثل الجنۃ التی وعد المتقون، مثل الجنۃ التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من عسل مصفی۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ نے اپنے قرآن اندر اس بات دا تذکرہ کیتا ہے جیڑیاں جنتاں دا وعدہ اللہ نے مسلماناں دے نال کیتا ہے، متقین دے نال کیتا ہے، پرہیزگار لوگاں دے نال کیتا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ جنت ایسی ہوئے گی، وہ دا پانی ایسا ہوئے گا جیڑا پانی کدی بھی بدبودار نہیں ہوئے گا، جس پانی دا رنگ کدی بھی تبدیل نہیں ہوئے گا، جس پانی دا ذائقہ کدی بھی تبدیل نہیں ہوئے گا۔ اور آپ نے فرمایا وَأَنْهَارٌ مِّن لَبَنٍ لَّمْ يَتَغَيَّرْ طَعْمُهُ، تے اس جنت دے اندر جیڑے دودھ نو اللہ نے پیش کرنا ہے، جس دودھ دیاں نہراں اللہ نے جاری کیتیاں نے، آقا فرماندے نے اس دودھ دا بھی رنگ کدی جناب تبدیل نہیں ہوئے گا، کدی وہ دودھ خراب نہیں ہوئے گا۔ او جنت دے اندر اللہ نے جڑے لوگاں دے واسطے پانی مہیا کردے نے، پانی دا انتظام کردے نے، انہاں لوگاں نو اللہ نے اس جنت دے پانی، اس جنت دے جناب شہد اور اس جنت دے دودھ جڑے نے اس پانی دے بدلے کل قیامت والے دن اللہ نے عطا کرنے نے۔ اور پانی پلانا اتنا بڑا عظیم عمل ہے، اتنا بڑا صدقہ جاریہ ہے کہ اس پانی پلان دی وجہ تو اللہ تبارک و تعالی انسان دی بخشش کر دیندے نے، او دی مغفرت کر دیندے نے، او دے گناہاں نو معافی دے قلم پھیر دیندے نے، او دے گناہ معاف کر دیندے نے اور او دے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر دیندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحیح حدیث بخاری دے اندر حدیث ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک بندہ کسی جنگل دے اندر جا رہا ہے، اس بندے نو پیاس لگی ہے، شدت دی پیاس، رستے دے اندر دیکھیا ایک پانی والا کنواں ہے، اے بندہ جلدی دے نال پانی والے کنویں دے اندر اتردا ہے، پانی پیندا ہے، شراب ہو جاندا ہے، جدوں کنویں دے اندروں باہر واپس آوندا ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس بندے نے دیکھیا کنویں دے قریب گلی مٹی دے قریب ایک کتا جڑا ہے ہانپ رہا ہے، بار بار اپنی زبان گلی مٹی تے لگا رہا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس بندے دل اندر رحم آیا، اس بندے دے دل اندر جناب یہ شفقت آئی ہے، اس بندے نے جلدی دے نال کنویں دے اندر اترے آئے، اپنے موزے دے اندر پانی لے آئے، اس کتے نو پانی پلایا۔ آقا علیہ الصلوۃ والسلام کہندے نے آپ نے فرمایا اس کتے نو پانی پلان دی وجہ تو اللہ رب العزت نے اس بندے دے گناہاں تے معافی دے قلم پھیر دیتے نے۔ ایک جانور نو پانی پلاؤن دی وجہ تو اللہ رب العزت نے اس بندے دے گناہاں نو معاف فرما دیتا ہے۔ اور دوسری حدیث آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، صحیح بخاری دے اندر حدیث موجود ہے کہ ایک فاحشہ عورت جدے پلے نیکیاں کوئی نہیں، کوئی بھی چاجدہ عمل انہیں زندگی دے اندر کیتا نہیں، لیکن صرف ایک عمل کیتا ہے،
تے اللہ دی ذات نو او دا ایہو ہی عمل پسند آیا کہ انہیں جناب ایک کتے نو اپنے جناب موزے دے اندر پانی لے آ کے پلایا ہے. اس کتے نو پانی پلایا. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس فاحشہ عورت نو، صحیح بخاری دی روایت، اللہ تبارک و تعالی نے اس نیک عمل کرن دی وجہ تو، پانی پلان دی وجہ تو، جانور دا خیال کرن دی وجہ تو اللہ تبارک و تعالی نے اس فاحشہ عورت دے گناہاں نو معاف فرما دیتا ہے اور اپنی جنت اس عورت دے نام لگا دیتی ہے. تے اگر جانوراں نو پانی پلان دا اتنا عظیم عمل ہے تے جڑا لوگ کسے انسان نو پانی پلائے گا، او دے واسطے پانی مہیا کرے گا، کسے مسلمان واسطے اور کسے مومن واسطے، متقی پرہیزگار بندے واسطے پانی دا انتظام کر جائے اپنی زندگی دے اندر، اللہ تبارک و تعالی اس بندے دے گناہاں نو کیوں معاف نہیں کرنگے. اور یہ پانی پلانا ایسا عظیم عمل ہے کہ انسان دیاں ساریاں اللہ تبارک و تعالی ضرورتاں پوریاں کر دیندے نے. جڑا بندہ لوگاں دے واسطے پانی مہیا کردا ہے، گرمی دے موسم اندر لوگاں نو پانی پلاندا ہے اور انہیاں سبیلاں لگاندا ہے اور لوگاں دے واسطے نلکا لگوا دیندا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ زندگی دیاں دنیا دیاں ساریاں حاجتاں اس بندے دیاں پوریاں کر دیندے نے. اور قرآن پاک دے اندر بڑا پیارا واقعہ اللہ تبارک و تعالی نے حضرت موسیٰ علیہ السلام دا بیان فرمایا کہ حضرت موسیٰ علیہ السلام دیاں ضرورتاں نو اللہ نے کس طریقے دے نال پورا فرمایا. آؤ ذرا قرآن پاک دے اس واقعہ تے غور کریے نا. حضرت موسیٰ علیہ السلام مصر دے اندروں نکلے نے. مصر دے اندر انہاں دے کولوں ایک بندہ قتل ہو گیا. فرعون اے دے حواریاں دے اندروں ایک بندہ حضرت